بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین صدق اللہ العلی العظیم۔ صلوات بر محمد و اہل بیت دعا ہے اللہ وحدہ لا شریک اے ذکر خیر دے صدقے نال تمام خواتین و حضرات دیاں دلی دعا قبول ہوں۔ حاجی عطا اللہ صاحب، حاجن نذیر بی بی صاحبہ، انہاں دی بلندی درجات واسطے دعا ہے اللہ وحدہ لا شریک حاجی صاحب نے جوار امیر المومنین اور محترمہ نذیر بی بی حاجن قرب جناب سیدہ جگہ نصیب۔ میرے محترم سامعین، میں جناب کے سامنے سورہ مبارکہ یونس دی ایک آیت مجیدہ پڑھن کا شرف حاصل کیتا ہے۔ میں نے جناب کے سامنے مجلساں چ ہمیشہ قرآن پڑھے ہیں اور ہمیشہ قرآن دی آیت نو موضوع قرار دیتا ہے۔ اس آیت تے جنہ وقت میں ملیا ہے وہ دے مطابق میں تشریح دی بھی کوشش کی۔ میرے محترم سامعین، میں اس آیت مجیدہ دی کچھ تشریح تو پہلے امام جعفر صادق علیہ السلام دا فرمان سنانا چاہتا۔ میرے چھویں امام نے قرآن دے پڑھن دا طریقہ واضح کیتا۔ قرآن ساری دنیا پڑھ دی ہے، لیکن امام نے جڑا طریقہ دسیا اس طریقے نال تے انہیں پڑھنا ہے جڑے اس امام نو صادق مندے۔ الحمدللہ باقیاں لوگاں دا پتہ نہیں، امام نے سانو طریقہ دسیا۔ بندیاں اس قرآن نو خوش الہانی نال پڑھیا، بندیاں اس قرآن نو تراویح وچ بڑی رفتار نال پڑھیا، قرآن نو بندیاں نے مختلف طریقے نال پڑھیا۔ امام نے ایک طریقہ دسیا اور طریقہ امام نے دعا دی شکل سے دسیا۔ میرے چھویں امام دی ایک دعا ہے، اس دعا وچ ہی میرے امام نے قرآن پڑھن دا سلیقہ، قرآن پڑھن دا طریقہ دسیا۔ جڑے بندے اج تک قرآن باقاعدہ نہیں پڑھیا وہ بھی انتہائی توجہ نال سن لوے، تے جڑے قرآن پڑھتے ہیں وہ بھی ذرا توجہ کرن کہ کیا ساڈا طریقہ اپنا طریقہ ہے یا امام دا طریقہ۔ امام نے جڑا طریقہ دسیا ہے وہ چھوٹی جی دعا ہے۔ امام نے اپنے رب اگے التماس کی، اگر ذہن چ رہے یہ گل یقینی ذہن چ بالن نوجوان کہ جدو معصوم دعا کرتا ہے یہ سوچ لینا کہ وہ، میں عرض کر آ جاندی آواز آئی، جدو معصوم دعا کرے، میں پھر کہہ رہا جدو معصوم دعا کرے، پھر کہہ رہا ہاں جدو معصوم دعا کرے اس کی دعا کو اپنی دعا جیسا نہ سمجھ لیں۔ میں دوبارہ عرض کر رہا تھا، تشریح کی ضروری سی۔ جدو معصوم دعا کرتا ہے وہ تعلیم کرتا ہے، وہ دعا دی تعلیم کرتا ہے۔ مگر مثلا اگر معصوم آکھے اہدنا الصراط المستقیم، اے پیغمبر نے بھی آکھیا، اے امیر المومنین نے بھی آکھیا۔ جدو معصوم آکھے اہدنا الصراط المستقیم تے اسی بھی آنے اہدنا الصراط المستقیم، فرق ویکھنا ہے۔ جب ہم اہدنا الصراط المستقیم کہتے ہیں تو ہم صراط مستقیم کو تلاش کرتے ہیں اور معصوم خود صراط مستقیم۔ بہت شکریہ، میرا خیال ہے گل کافی ہوگی۔ جب معصوم کوئی دعا کرتا ہے وہ دعا تعلیم کرتا ہے، مہربانی فرماؤ وہ دعا تعلیم کرتا ہے کہ انج دعا کرو، کدھر اس دعا نو معصوم تے منطبق نہ کر لینا۔ معصوم تے یہ بھی دعا کیتی ہے، اللہم اغفر لنا، اے اللہ ہمیں بخش لے۔ بخشش مانگنے والے اور ہوتے ہیں، بخشوانے والے اور ہوتے ہیں۔ یہ مطلب ہے جدو معصوم کی بلا دعا کرتا ہے ادو تعلیم دینا، دعا دی تعلیم۔ میرے امام نے قرآن پڑھن دا طریقہ دسیا اور دعا سننا۔ اے میرے رب، اللہ میرے معصوم امام فرما رہے، اے میرے رب، یہ جو میرے سامنے قرآن ہے نا، ہوں جدو سامنے قرآن آوے یہ سوچنا ہے کہ میں کیویں پڑھنا۔ معصوم فرما رہے ہیں کہ اے میرے رب، یہ جو میرے سامنے تیرا نازل کردہ قرآن ہے نا، اے میرے رب جو میرے سامنے ہے اس کو میرے لیے عہد قرار دے۔ گل مشکل نہیں میں رہن دیاں گا، کدی میں رہن دیتی نہیں مشکل، میں گل کدی رہن دی، بڑی مشکل گلاں میں آسان کیتے ہیں۔ میں کہڑا کوئی عالم دین ہاں، میں سکول ٹیچر ہاں، تے سکول ٹیچر دا کام ہے مشکل گلاں نو سلیس کر کے
تے لوگوں تک پہنچانا، وہ میں عرض کر رہا ہوں۔ میرے امام فرماتے نے اے میرے رب، یہ جو میرے سامنے قرآن ہے نا میرے پروردگار، اس کو میرے لیے عہد بنا اور عہد کو اعتبار بنا۔ یہ دونوں گلاں دا ترجمہ سن لو جی، میرے لیے اس قرآن کو عہد بنا اور عہد کو اعتبار بنا۔ جدوں ساڈے سامنے قرآن آوے انہوں انجی پڑھنا جی میں امام آکھیا، پہلا دعا کرنی ہے کہ میرے سامنے صرف تحریر نہ رہے، میرے سامنے اے عہد ہو جائے تے عہد نو اعتبار بنا۔ اے عہد کی ہے اور اعتبار کی ہے، وہ میں 2 منٹ بھی نہیں توڑے ضائع کرنے، ضائع بلکہ ہوتا ہی نہیں پایا، بڑا لطف آ رہا ہے۔ عہد کہتے ہیں ایگریمنٹ کو، عہد کہتے ہیں ایگریمنٹ کو۔ یہ ایگریمنٹ کتنے ہوتا ہے؟ جدو بندہ زیور رکھتا ہے نا جی بینک چ، وہ تو ایک ایگریمنٹ کر کے دینا ہے کہ زیور اتنے رہے گا، اینا قرضہ دے دیو تو میں اینیاں قسطاں واپس کراں گا۔ اینوں آندے نے ایگریمنٹ، اینوں آندے نے عہد۔ امام فرماتے نے قرآن کو سامنے رکھ کے کہو کہ اللہ اس تحریر کو میرے لیے عہد بنا۔ عہد آندے نے وعدے نو، وعدے نو ایگریمنٹ آندے نے۔ یہ مطلب ہے قرآن صرف اللہ نازل تراویاں واسطے نہیں کیتا، کوئی وعدہ لیا سنوانا۔ مولا بانو جزائے خیر عطا فرمائے۔ اللہ نے وعدہ لیا ہے، کسی وعدے دا نا قرآن ہے۔ اس کو میرے لیے عہد بنا اور عہد کو اعتبار بنا۔ ایک اردو دا اعتبار ہے، ایک عربی دا اعتبار ہے۔ وہ جڑا اردو دا اعتبار ہے نا وہ ہو رہے، اور یارا تو اعتبار ہی نہیں پہ کرتا، وہ گل ہو رہے۔ اے جڑا اعتبار ہے نا جی، یہ نکلیا عبرت چوں۔ وہ عبرت کی ہے، میرے لیے اس کو تحریر نہ رہنے دے، میرے لیے اس کو عہد قرار دے۔ جب یہ عہد بن جائے گا تو میں سمجھوں گا کہ جب میں نے قرآن اٹھایا ہے نا تو میں جوں پڑھوں گا اللہ مجھ سے کوئی عہد کر رہا ہے اور میں اللہ سے عہد کر رہا ہوں۔ اور جب میں اس ایگریمنٹ کو پڑھ لوں گا تو پھر میرے امام فرماتے ہیں میرے اللہ پھر اس کو میرے لیے اعتبار بنا۔ اعتبار کا مطلب ہے عبرت۔ عبرت کسے کہتے ہیں؟ جس کو دیکھ لینے کے بعد انسان کی زندگی بدل جائے اسے عبرت کہتے ہیں۔ میں اپنا پیغام پہنچا لیا جی، میں دوبارہ عرض کر رہا ہوں، بہت شکریہ، پڑھے لکھے بندے بیٹھے ہو۔ یہ مطلب ہے قرآن صرف تحریر نہیں، یہ عہد ہے، عہد پھر اعتبار ہے، اعتبار عبرت کو کہتے ہیں۔ اور جب کوئی بندہ کسی چیز کو دیکھتا ہے تو اسے عبرت ہوتی ہے۔ عبرت ہو جانے کے بعد اگر بندہ نہیں بدلتا تو پھر حیوان ہے، انسان نہیں ہے۔ بہت شکریہ، مولا تانوں جزائے خیر دے۔ جس نہر چ ایک بھیڑ ڈگے ساریاں اتھے ہی ڈگن گے، حالانکہ دوجیاں نو عبرت ہو جانی چاہیے۔ یار ایک بھیڑ جو بچ ڈگی ہے تو ڈگ کے ڈوب گئی ہے تو مگرلیاں تے عبرت ہو جانی چاہیے نا، بھیڑاں پیچھا رہا جائے، بھیڑاں پیچھا نہ، ایک ڈگی ہے پھر اتھے ہی، دوجی بھی اتھے ہی، تیجی بھی اتھے ہی۔ یہ مطلب طے ہو گیا۔ حیواناں نو عبرت نہیں ہوندی، عبرت جدوں ہوندی ہے انساناں نو ہوندی ہے۔ ایک بچہ ڈب کے مرے سارے پنڈ دے بچے ڈر جاندے نے، کی یہ عبرت؟ ایک بندہ اے قاسم پوروں جیڑا بندہ رات نو 2 بجے روپیہ 2 لاکھ بجے چ پا کے نکل پے، پھر انشاءاللہ گھر تو نہیں نہ پڑھتا۔ تو جہے ویلے وہ نکل جائے وہ جتنے جتنے گل سنائے گا، پہلا انہوں بندہ پوچھا کہڑے پنڈ سے؟ قاسم پور کھرلاں دے۔ ادھی رات نو ٹر پیو اتوں 2 بجے 2 لاکھ لے کے دماغ تیرا ٹھیک ہے؟ اینوں آندے نے عبرت۔ میں مثال ہی دیتی ہے، ویسے گل کی عبرت نہیں ہے، راہ ایسے نے عبرت۔ یہ مطلب عبرت انساناں نوں ہوندی ہے، حیواناں نوں نہیں ہوندی۔ پھر میں پہلی مجلس پاک پہلا اعلان کر رہا ہوں، اے قرآن ہے، اے میرے صادق امام دے مطابق اے عہد ہے، اے وعدہ ہے، وعدے تو بعد عبرت ہے۔ جنوں سارا قرآن حفظ کر کے بھی عبرت نہ ہوئے، حافظ قرآن بھی ہوئے تو لیلا ہو سکتا ہے، انسان نہیں ہو۔ مولا تعالیٰ جزائے خیر کر دے۔ کوئی حیوان ہو سکتا ہے، انسان نہیں ہو سکتا۔ مہربانی جی، قرآن عبرت واسطے ہے۔ عبرت ہوندی ہے فکر نال،
فکر آوے تو عبرت ہوں. ہوں میں وہ آیت مجیدہ پڑھ دینا تے جدا میں جناب سامنے ذکر کیتا ہے. اللہ فرماتا ہے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم. اے لوگو یہ جو قرآن ہے نا یہ تمہارے رب کی طرف سے نصیحت بن کے اترا ہے. یہ مطلب ہے قرآن نصیحت ہے. پھر کہہ رہے ہیں قرآن سارے اٹھاؤ میرے نال قرآن نصیحت ہے. آج جن بندے 50 سال تو اتنے بیٹھے ہو ہوں تمہیں بندہ نصیحت کرنا شروع کر دے تو آخنا شاباش بھی تیرے جمن تے میں پہلا جمیا سا کہ تو یہ مطلب ہے نصیحت چھوٹیاں نوں ہوندی ہے. کیا بات ہے وڈیاں نوں نصیحت کیا بات ہے چھوٹیاں نوں نصیحت ہوندی ہے وڈیاں نوں نصیحت نہیں ہوندی. یہ تو عبرت لینی ہے. یہ نصیحت ہے. یہی مجلس اج دی یہ نصیحت ہے. یہ گل پکی ہے. بچے بھی بیٹھے نے چھوٹے چھوٹے الحمدللہ تے وڈے بھی سارے بیٹھے ہو. اسی بھی کدے ایڈے ایڈے ہی ہوندے ساں ایڈے ایڈے تے نہیں سن اتوں اترے. پہلا ساڈے وڈے سانوں نصیحتاں کردے سن نہیں سن کرتے کرتے سن تے ہن اسی کرنے ہاں. جدو سانوں نصیحت ہوندی سی ادو سانوں وہ چنگے نہیں سن لگتے. سبحان اللہ کیا بات ہے. تے ہن انہاں نوں اسی چنگے نہیں لگتے. حالانکہ نصیحت وڈا ہی کردا نا نصیحت وڈا ہی کردا نا. میں سکول جانا سا سکول ٹیچر سا سائیکل تے جانا سا. وہ سائیکل تے میں نے ایک بزرگ آخر لگا بھی ماسٹر اس سائیکل تے پیچھے نا چادر ٹھپ کے رکھ لیا کر چادر. میں کیا چاچا جیٹھ ہاٹ دی گرمی چ مگر میں چادر ٹھپ کے رکھی ہے مینوں عقل مند کہڑا. وہ آخر پتر میں تے گل ہی کرنی سی. وہ ٹر گیا. وہ میں کیا میں چاچا پہ کردا کیتی تو اس نصیحت ہی سی. مینوں غصہ ہی لگا پہ دسو میں ہوں گرمیاں چادر لے جاؤں. وہ گیا. میں سکول تو بعد قدرتاً ایسا ہویا چھٹی ہوئی تے پھانڈا لے پیا بدل بنیا تے پھانڈا لے پیا نیری تے اگوں دی واہ ہوے تے سائیکل بھی ادھر ہی چلانا ہوے. وہ کہہ چلائے یا تو انہوں پتا ہونا اگوں دی پھانڈا ہوے تے وہ پئیاں نے جی نہر دی پٹڑی سی اڈیاں نے چھٹاں تے کنکر تے نکیاں نکیاں روڑیاں تے پئیاں نے اکھاں تو پھر سائیکل کتنے چلنا سی. ادو مینوں چاچا یاد آیا کہ جے سویرے چادر رکھ لئی ہوندی چادر تے ہن منہ تے ولیٹ لیندا تے آرام سی نا. وہ بندہ تے پنڈ دے چاچے دی نصیحت تے عمل نہ کرے تے کھجل ہو جاندا ہے. تے جڑی نصیحت ہی محمد 1,24,000 مولا تانوں جزائے خیر. جڑا نصیحت چھڑ کے چھڈے گا کھجل ہو کے مرے گا. بہت شکریہ مولا تانوں جزائے خیر عطا فرمائے. نصیحت ہوندی ہے. نصیحت جدوں کردا ہے بڑا کر. بہت شکریہ جی. جدوں کردا ہے بڑا کردا ہے. بڑا تے چاچا ہوے تے نصیحت سن کے بندہ چھڈے تے کھجل ہو جاندا ہے. تے جڑی نصیحت ہی اکبر کرے سر اٹھاؤ جی. اس نصیحت دا نام قرآن ہے. یہ نصیحت تو بندے پیڑے پہ جے. یہ نصیحت گھر نصیحت کرو اپنے بچیاں نوں. کسے منڈے نوں آکھو دوپہری موٹر سائیکل نہ کڈی. وہ آندا ابا تم ہی تے کدی میرا بھی اعلان ہوئے گا نا فلانے دے والد صاحب فوت ہو گئے نے تے اینے بجے جنازہ اٹھایا جائے گا. کوئی حالاں جڑا نصیحت پہ کردا ہے وہ تو بیچارہ چنگی گل ہی پہ کردا ہے. پہ پتر دوپہر والے موٹر سائیکل نہ کڈی واہ بڑی ہے مطلب وہ نقصان تو بچاؤ واسطے. کوئی بچہ نہرے نہان نہ جاوے. ہاں وہ بھی آکھن گے اللہ ہی ہے بھائی تینوں لے نہر بھی بگدی ہے پئی. نقصان بھی روز ہوندے نے. بچیاں نوں آکھو پردہ کرو وہ بھی تنگ نے. منڈیاں نوں آکھو نہرے نہ نہاؤ تے وہ بھی تنگ نے. تے تنگ وہ نے جنہاں دے دودھ دے پیسے بھی اسی دینے ہاں جنہاں موبائل بھی اساں لے کے دیتے رہے موبائل چ پیسے بھی اسی پوا کے دینے ہاں. کدی کلا بہ کے سوچی اے جنہاں دا سارا دا خرچہ آپ چکیا ہوئے نصیحت تے انہاں نوں کریے تے اے مخالف ہو جاندے نے. محمد تے نصیحت ہی ابو جہل اج کل ہوے گی. بھائی کیا بات ہے. مولا تانوں جزا دے دی. قرآن عہد ہے قرآن نصیحت ہے. میں کئی آیتاں پڑھ سکنا. ہن میں ایک آیت مجیدہ پڑھن لگا تے فکر دین لگا نصیحت دی. یہ سورہ مبارکہ آراف دی آیت ہے جی. یہ چ نصیحت رہن لگے ہیں. تانوں ایک گل دساں قرآن ہی میں پہ پڑھنا سال ثواب واسطے. زندہ نو بھی سال ثواب ہو رہا تے مردہ نو بھی انشاءاللہ. قرآن ختم چ بھی پڑھیا جاندہ ہے قرآن مجلس چ بھی پڑھیا جاندہ ہے. یہ جڑا ختم چ پڑھیا جاندہ ہے او دا ثواب ہو رہے. جڑا مجلس چ پڑھیا جائے او دا ثواب ہو رہے.
ختم تے مجلس ایک فرق ہے. ختم دی اجازت نہیں لینی پیندی، مجلس دی اجازت لینی پیندی. ختم نال نکاح نہیں ٹوٹتا. کئی بندے گل بنائی ہے مجلس جایا نکاح ٹوٹ گیا. اچھا جی ختم تے جاؤ تے رولا کوئی نہیں، مجلس جاؤ تے رولا ہے. ختم چو واپس آؤ، سیب کھاندے آؤ، خربوزہ کھاندے آؤ، دہانا کھاندے آؤ. ختم تے گیا سا چنگا کیتا. بندہ اتھوں کھاندا تے ہسدا نکلے تے لوگ آندے نے چنگا کیتا ہی. ایتھوں شبیر دے گام چ روندا بھی نکلے، لوگ آندے نے لگدا ہے کہ تینوں بھی بچوں کچھ ہو گیا. ایک تینوں گل دساں، قرآن تے میرے ہاتھ نہیں، ادو اگے نیا کوئی نہیں. ختم وچ قرآن سنیا جاندا ہے، مجلس وچ قرآن سمجھیا جاندا ہے. مولا تانوں جزائے خیر دے. یہ مطلب ہے قرآن سمجھنا نہیں، کیونکہ یہ عہد ہے، یہ نصیحت ہے. ہوں میں جتوں پڑھاں گا اتھے ہی نصیحت ہے. کنا پڑھنا میں؟ ایک آیت تے بھی ختم ہو سکتی ہے مجلس، 2 تے بھی، 3 تے بھی، 4 تے بھی، 5 6 تے بھی، 8 9 تے بھی، جتنے مرضی مکا لیے. یہ کہڑی گل ہے؟ ایکو آیت تے بھی میں مکا سکنا. جڑے شاہ جی آ گئے انہوں نے میں ممبر دیاں گا، کیونکہ میں 5 بجے پڑھنا سی تے انشاءاللہ 6:45 پہ ہوں. میں ہوں نصیحت شروع کریے جی، شروع کریے. لو جناب نصیحت پڑھن لگا جی. میں ایک لفظ ہے انہوں یاد کر لو، ایک باری ذہن چ رکھ لو. یہ قرآن پاک چ کئی مرتبہ استعمال، 6 باری استعمال ہوئے. کنی باری؟ 6 باری. لفظ ہے وَتْلُو. وَتْلُو وَتْلُو دا مطلب ہے انہوں گل سنا. وَتْلُو دا مطلب ہے انہوں گل سنا. وَتْلُو انہوں تے پڑھ، وہ گل انہوں تے پڑھ. اللہ پاک آندا پہ وَتْلُو، جڑی میں پڑھن لگا پہلی وَتْلُو، پھر دوجی بھی پڑھ سکنا، یہ تے بھی مکا سکنا. وَتْلُو اللہ پہ آندا میرا حبیب انہوں تے نہ وہ گل پڑھ. ہوں بدل کے لفظ انہوں وہ گل سنا، انہوں وہ گل سنا. اللہ پہ آندا انہوں وہ گل سنا. آخر جدو اللہ نبی نو پہ آندا پہ انہوں یہ گل سنا، اینا واسطے کوئی تے ہدایت ہے نہ ہوتے. جی مہربانی مہربانی. اے وَتْلُو والی ساری گل تراویاں چ بندہ سندا تو پتہ نہیں لگتا کہ وہ گل کی سی. وہ گل کتنے پتہ لگتا؟ ادھروں دیکھو جی، ایتھے ہی پتہ لگنا ہے، اتھے نہیں، ایتھے. وَتْلُو ان کو یہ بات سنا. وہ جڑی گل میں سنان لگا وہ دے وچ نصیحت ہے، وہ دے وچ ہدایت ہے، وہ دے وچ ہی عہد ہے، وہ دے وچ ہی ایگریمنٹ ہے، وہ دے وچ ہی تبدیلی ہے. تبدیلی عمران خان نال نہیں آوندی، قرآن نال آوندی. ہاں سار اٹھاؤ میرے نال. اللہ فرماندا ہے اس عہد نو پڑھو، اس ایگریمنٹ نو پڑھو تے عبرت حاصل کرو. عبرت حاصل کرو تے تبدیلی لے آؤ. تبدیلی آ جائے گی. تبدیلی ایتھے جڑا سن گیا نا دھیان نال، آج ہی نہ آوے، آج ہی نہ آوے تے قرآن پڑھن دا فائدہ کی؟ تساں اینی توجہ فرمائی. وَتْلُو پہلا وَتْلُو پڑھن لگا، 6 آئے نے وَتْلُو، میں سارے رکھے نے، نشانیاں سارے تے لگیاں نے، سارے نہیں پڑھنے. وَتْلُو ان پر وہ بات پڑھ میرا حبیب انہوں وہ گل سنا. کیڑی گل؟ اچھا جی پہلے میں دساں کیوں سنانی ہے، بڑا لطف ہے. اللہ فرماتا ہے فَقْصُصِ الْقَصَصَ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ. میرے حبیب ان کو وہ قصہ سنا تاکہ یہ فکر کریں. قصے فکر کے لیے ہوتے ہیں، سونے کے لیے نہیں. وہ جڑیاں نانیاں کہانیاں سناندیاں سن نا تھاپڑ تھاپڑ کے، وہ سناندیاں سن پہ سو جائے. نانیاں دادیاں کہانیاں سناندیاں سن سوان واسطے، اللہ پہ سناندا ہے جگان واسطے. بہت شکریہ، نہایت مہربانی. کنا کوئی بندہ جاگتا ہے جیڑے ویلے بندے توجہ کرن لگتے ہیں تے ایک بندہ بچوں کھلو جو یارا کی ہو کھلو جو. میں توجہ فرمائی میرے نہیں. بوا رہن دو، بوا بند ہو گیا تو پھر کام خراب ہونا، پھر کھڑکانا ہے کسے. جے بند ہو گیا تو پھر کسے کھڑکانا ہے. اون جے تہاڈا دھیان بوئے ال رہنا ہے، کیونکہ بوئے تو دھیان ہٹنا ہوندا نا تے نبی نہیں سی آکھنا انا مدینۃ العلم.
शरीयन बाबो हा बूहे ते ध्यान रहिंदा ही रहिंदा है, बूहे ते ध्यान रहिंदा ही रहिंदा है। ते तुसी इस बूहे नु वेखो ते ओ दरवाजा सिर च रखो ते शायद अजे तक ना तुहानू पता है मैं जिन्नियां गल्लां पे करना तुहाडी तवज्जो वास्ते पे करना, जदों हो गई मैं उस वेले पढ़ छड़ना जो मैनूं आउंदा। बहुत शुक्रिया। एक गल है उन्होंने सुनना, तुसा क्यों सुनना है? ये तफक्करूं, ताकि बंदे फिक्र करे। और फिक्र करनगे तो तब्दील होणगे, और जिहड़ा फिक्र ना करे वो तब्दील, और यार फिक्र ना करे तो तब्दील नहीं होंदा। फिक्र करो यार। कहानी की है? वतलू। वतलू का की तर्जमा बड़ा हुणे पता लग जाता, उधरों बहते सोगा इधरों। इन्हां नूं हसद के नौजवान लो जी राजी हो गया, मैं बचिया बस हुण तू ही मैनू बथेरा है। हाँ इंशाअल्लाह गल ही करनी सी ना। उस बच्चे कमाल की हो सकिया, इन्होंने एक गल सुना लो। फिर उन्हें आप जड़ा इन्हों गल सुना। अल्लाह भी ये आख्या सी मेरा हबीब इन्हों गल सुना। की गल? अल्लाह फरमांदा वतलू अलैहिम नबा अल्लज़ी आतैनाहू आयातिना, इन बंदों को उस बंदे की बात सुना जिसको हमने अपनी निशानियों में से एक निशानी दी थी। सुभान अल्लाह। मेरा ख्याल तो जोड़ो हूं नहीं तो जो मैं हटन देता। ए मेरे हबीब इन बंदों को उस बंदे की कहानी सुना जिसको तेरे रब ने अपनी निशानियों में से निशानी अता की थी। ਇਹਦਾ मतलब है कोई बंदा गुजरे है जिन्हों अल्लाह ने अपनी निशानी दी सी। मेहरबानी। अल्लाह फरमाता है फन सालखा मिनहा, वो उसमें से निकल गया, वो निशानी ही छोड़ गया। अल्लाह निशानी दी सी, तुसी मामूली तो मामूली निशानी किसी दोस्त नूं दिओ, क्या मेरे अल्लों निशानी है, तो उस वेले नाल तेनू फड़ा छड़े। बंदा आंदा यार हद मुक गई, मैं तो तेन निशानी दी ते तू निशानी हो जाएगा टोर छड़ी है। शाबाश है तेरे जम्मन ते। इत्थे बंदे ने बंदे नूं निशानी दी होवे ते ओ अगां कर छड़े ते उन्हां दे तल्लकात नहीं रहिंदे जिन्हों अल्लाह निशानी दी हो। क्या बात है। तो अल्लाह की निशानी नूं छड़ जाए, वो अल्लाह की निशानी नूं ज़हन च रखना। हुण एक ज़हन च रहे कि अल्लाह पिया कहंदा इन्हां नूं वो गल सुना तुहाडी खैर होवे। ये जेड़े मेरे कहानी मैं पे सुनाना कासमपुर मैं पे सुनाना, नबी ने मदीने सुनाई सी। हाँ जिवें इस बच्चे आखे ना इत्थों सुना, उदों सहाबा किराम बैठे सन जिन्होंने अल्लाह कहानी पे सुनाता है। लो जी वो सुनो उदों की असर होया, इत्थे की असर होया, उदों कितनी तब्दीली आई है ते आज किबला कितनी तब्दीली आई है। अल्लाह फरमांदा इन्हों कहानी सुना। फन फन सालखा मिनहा, वो निकल गया उस निशानी से। क्यों? फअतबअहु शैतान, उसने शैतान की पैरवी शुरू कर दी। निशानी अल्लाह ने दी, पैरवी उसने शैतान की शुरू कर दी। फिर अल्लाह फरमाता फकाना मिनल गावीन, लिहाजा वो गुमराहों में से हो गया। वलो शीना लरफानाहु बिहा, अगर हम चाहते तो उसी निशानी के जरिए उसे बुलंदियों पे ले जाते। सदके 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 हम रिफात दे देते, वो बंदा बुलंद हो जाता, हम उसे बुलंदियां दे देते उस निशानी की वजह से। वो बेईमान निशानी ही छोड़ गया, हालांकि निशानी की वजह से बुलंदी मिलने वाली थी। क्या बात है। उसने क्या किया? अल्लाह फरमाता है बिहा वलकिन्नहु अखलदा इलल अर्ज़ी। तर्जुमा सुनना। फरमाते हैं उसने अपने आप को जमीन बोझ कर लिया, बजाय इसके कि वो आयत के जरिए निशानी के जरिए बुलंद होता। बुलंद होने की बजाय वो जमीन बोझ हो गया, उता जान की बजाय जमीन चढ़ गया। बुलंदी की बजाय, शुक्रिया, बुलंदी की बजाय वो पस्त हो गया। अल्लाह पाक इरशाद फरमांदन वत्तबाहु, इसी किस्म के होते हैं जो ख्वाहिशात की पैरवी करते हैं। सदके जामा, उसने अपनी ख्वाहिश की पैरवी की और अल्लाह के अजाब में आ गया। हालांकि हम उसे अपनी निशानी के जरिए बुलंद करना चाहते थे, वो बुलंदी की बजाय पस्ती में चला गया और जमीन बोझ हो गया। बंदा सी, फिर पहना बंदा सी, बाहर का मैनू पता नहीं, कलेजिया च ठंड पै जाएगी। मैं ख्याल ए कौन है? अल्लाह फरमाता है फमासलहु कमासलिल कल्ब, इसको बंदा ना कहे, ये कुत्ता है।
تھوڑی کیا بات؟ اللہ فرمایا کمثل الکلب، انہوں انسان بنایا اللہ نے۔ اللہ نے تھوڑا بہت جان دیو بڑا او تے اندر سے بتینی وزیتونی وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم، ہم نے انسان کو بڑی خوبصورت شکل دے کے پیدا کی۔ اللہ پہلا انہوں انسان بنایا، انسان دے کے اپنی آیت دیتی تے آیت تو چھڑ گیا تے اللہ کی فرما رہا ہے، اللہ فرماتے ہیں فَمَثَلُهُ كَمَثَلِ الْكَلْبِ، اس کی مثال ایسی ہے جیسے کتا ہوتا ہے۔ کیسے کتا ہوتا ہے؟ کدی ایتھے آ کے قرآن سنے نا تے تینوں پتہ لگے کہ بندہ بندے تو کتا کیویں بن دے۔ میں قرآن پڑھ رہا جے کوئی تاریخ نہیں پڑھ رہا۔ اللہ نے خود انسان بنایا تو انہوں کتا آکھیا، او میرے کو سنو جی کتا بھی کیسا، وہ سن لو۔ اللہ فرماتے ہیں ان تحمل علیہ یلحس، کتا اسے کہتے ہیں جو بھوکا ہو یا اس پر حملہ ہو تو بھی زبان باہر ہوتی ہے، وَتَتْرُكْهُ يَلْحَظ، اور جب وہ رجیا بھی ہوئے پھر زبان باہر، انہوں تراؤ پھر زبان باہر، انہوں نہ تراؤ پھر زبان باہر، اور رجیا ہوئے تامی زبان باہر، اور بھوکا ہوئے تامی زبان باہر۔ یہ مطلب جلی ہار ویلے جی بیٹھی ہوئے نا کتا ہوندا جے۔ سارے اٹھاؤ میرے نال، مولا بھی تانوں جزائے خیر دے میں۔ رجیا ہوئے تامی زبان باہر، بھوکا ہوئے تامی زبان باہر۔ اللہ فرماتا ہے ذالک مثل القوم الذین کذبوا بآیاتنا، ہم نے یہ قصہ ان لوگوں کے لیے سنایا ہے جو ہماری نشانیوں کے جھٹلا دیتے ہیں، جو ہماری نشانیوں کو چھوڑ دیتے ہیں۔ تو سب بڑی توجہ کی تھی، ہوں دسا کون سی؟ ہوں توجہ رکھیں۔ حضرت موسیٰ دے ویلے اے بندہ سی، نا ایدہ بلم باور سی۔ کوئی بندے پرانے بیٹھے نے جنہ پرانے مولیاں کو نہ سنیا، بلم باور اے بندہ سی، اے دے کول اللہ دی نشانی سی۔ میرے 6ویں امام فرماندے نے او دے کول اسم اعظم سی، او دے کول اسم اعظم سی، یہ پرندیاں نال گلاں کردا سی، یہ جانوراں نال گلاں کردا سی۔ اسم اعظم نال نیرا پا دیندا سی، اسم اعظم نال بارش لے آوندا سی۔ اللہ دی نشانی سی یہ دیکھو، اسم اعظم سی یہ دیکھو۔ میرے 5واں امام فرماتے ہیں ایسے ایسے کام کردا دریا تے راہ بنا لیندا سی، دریا تے ٹرن لگ پیندا سی، دریا انج ہو جاندا سی جو خوش سڑک ہوندی، اے بڑا کچھ کردا سی، یہ کول اسم اعظم سی۔ ہویا کی او سن لو، ہویا اے کہ جدو حضرت موسیٰ نے دریا تے رستہ بنایا نا، یہ کام اے بھی کر لیندا سی۔ جدوں اے فرعون قسم دے بندے سارا زور لا بیندے نا، پھر تویزاں دھاگیاں تے آ جان۔ تساں کو غور فرمایا جڑ ویلے سیاسی طاقت نہ رہے، پھر دولت دی طاقت نہ رہے، افرادی قوت نہ رہے، پھر آکھنا کہ تو تویز ہی کراؤ ماری جائے کدھرے۔ وہ ایک بندہ بچوں پہ آ، انہیں آکھیا فرعون نو کہ میں گل وڈی ہے تو منہ چھوٹا، اس کا گل کر۔ اس کا جڑا موسیٰ معجزے بکھاندا ہے نا، میرے کول ایک تویتاں والا بندہ ہے، یہ متعلق وہ کہنے لگا وہ نا وہ کول کچھ ہے ہی، یہ جڑا یہ کام کردا وہ بھی کر لیندا۔ وہ آکھنے لگا بھی یہ کیویں کرے گا؟ وہ آکھنے لگا ویسے وہ خدا پرست ہے، ویسے وہ خدا پرست ہے تے دارو وہ کول ہے ہی، کچھ نہ کچھ وہ کول ہے، وہ بھی کوئی یہو جہا کام کر سکتا جویں تے موسیٰ کردا، انہوں کو سلاں کر لے۔ اس آکھیا بھی وہ اللہ نو مندا، وہ مینوں کیویں منے گا؟ وچوں بندے بڑے بڑے مشہیر ہوندے نے، تانوں پتہ ہے۔ اس آکھیا وہ رولا کوئی نہیں، وہ میرے ذمے آؤ، تسی مینوں انعام دیو گے؟ اس آکھیا قائل کرے تو انعام دیاں گا۔ وہ اپنی بیوی کول گیا، وہ بیوی نو جا کے آکھن لگا، ہن دیکھو نا کمزوری کتھوں لبھی ہے۔ اس آکھیا پہ انہیں پیسے لبدے نے، کام میں بھی وہ بندہ بڑا اللہ والا ہے، جے وہ فرعون دے کام آ جائے تے اسی امیر ہو جانے ہیں۔ اس آکھیا رولا ہی کوئی نہیں، بیوی ادوں چلاک سی، وہ ٹر گئی وہ بیوی کول، کدی کول؟ وہ اللہ والے کو۔ وہ ہوں جویں دیاں مینوں بھੈਣਾں معاف کرنا، معاف کر۔ پھر آدھے ہر مجلس کوئی نہ کوئی گل ایسی کرتا ہے۔ وہ پھر جا کے آخر لگی سناؤ کی حال؟ وہ آدھی ہے اللہ دا شکر ہے۔ اس آخیا اللہ دا شکر جے ہور بھی کچھ ہے جی؟ وہ
وہ آخر لگی بندہ میرا اللہ والا بندہ ہے تو تمہیں پتا وہ کوئی اسم اعظم بھی ہے، لیکن اسی سادگی نہ زندگی گزارنے ہیں جویں اللہ دا فرمان ہے، جو ملے کھا لینے ہیں، جو کپڑا پا لینے ہیں۔ وہ آخر لگی چلو ٹھیک ہے، وہ تو ہی کی آنے پہ اونج ایک گل ہے، اپنے کپڑے ویکھتے میرے ویکھتے اسی اللہ والے بھی کوئی نہیں، اپنا زیور ہے ہی کوئی نہیں، تو کہ میرا زیور ویکھتے اسی اللہ والے بھی کوئی نہیں، اسی فرعون والے ہیں، پر چلو ٹھیک ہے تہاڈا اللہ جویں من کردا ہے۔ اونج آئے پی زندگی نہ تو انہوں چنگا کدی نصیب ہونا ہے، نہ تو اسا کھانا ہے، نہ ٹکر چنگا تے نہ پانی چنگا تے نہ لباس چنگا تے نہ جُتی چنگی تے نہ زیور، چلو مار اساں بھی جانا ہے تے مار تساں بھی جانا ہے، چلو ٹھیک ہے تسی اللہ والے جو ہوئے ہو۔ وہ 2 منٹ سوچا تو آخر کہ بھین بہ جا گلاں تیریاں مینوں واہ واہ لگدی۔ تساں غور فرمایا یہ دا مطلب شیطان بڑی اوتری شاید ہے، جڑا بندہ قابو نہ آوے وہ دی زوجہ دے راہیں قابو کرتا ہے، کیونکہ اتھوں بندہ چھتی قابو ہو۔ وہ گلاں ایسیاں سنا کے گئی، وہ رات نو آیا اللہ والا، وہ بیٹھا تے وہ بی بی چپ کر جائے بندے دے سامنے تے بندے والا کام تے مک جائے۔ 2-3 باری ہو سکیا کی گل ہے، ہو سکیا کوئی نہیں ٹھیک، حالانکہ گل کوئی نہیں، ایتھے روز اس طرح ہوتا ہے، روٹی دھر کے نہ اگے تے بی بی چپ کر جانا سروں رکھ کے، شوہر اگے جنہاں دی شادی نہیں ہوئی تو ہم نہیں پتا، پریکٹس میکس اے مین پرفیکٹ، جڑے بیٹھے انہیں شادی شدہ روٹی اگے رکھ کے تے چپ کر کے بہ جانا، تے تریجی برکی تو بعد بندہ پوچھ لیتا ہے کی گل، دو جی بابا جی آ گئے۔ بسم اللہ۔ بابا جی آ گئے نہیں برکت ہو گئی، اور گل بالکل نیڑے اپنی، میں یہی مکانی اگلا وت لو نہیں پڑھنا، وت لو 6 نے اج ایک پہ پڑھنا، یہ گل انہوں سنا، ہوں نبی پہ سناتے ہیں، صحابہ بھی پہ سنتے سن تو تسی پہ سنتے، وہ میں پہ آنا پہ روٹی اگے رکھ کے بی بی سروجا، یہ ایسا رشتہ ہے، تریجی برکی نو چپ کرے تو بندہ پوچھتا کی گل، جے وہ آکھے نا نہیں کوئی نہیں کھاؤ تسی ایک ہور گل، تے جے اگوں وہ سٹ مارے کیڑی تسی کھاؤ، حالاں گل بھی پیڑی کوئی نہیں، یہ شادی شدہ نو سمجھ پہ آؤندی ہے، باقی دا تسی کھاؤ، اگوں کیڑا کھائے، اگلی بار آؤندی وہ آندا میں پہ آنا تینوں ہویا کی، میں پہ آنا تینوں، میں پہ آنی ہاں روٹی پئی ہے نا تے کھاؤ، دوجی باری پار پایا بندے نے پیرا تھلے زمین نکل جاندی ہویا کی ہے، تریجی پھر وہ سمجھ دی نا لویا ہن گرم ہے، اتوں سٹ بڑی پیڑی مار، اوے منہوں پھٹ کو گل ہی کول، ہو سکیا میں پہ آنی ہاں پہ تسی روٹی کھاؤ، گل تے بندہ تاں کرے جے کسے کنجر دی کسے مننی ہوئے، میرا خیال سارا مجمع نہیں سمجھ آ گئی، گل تے کو تاں کرے جے کسے کہے دی مننی ہوئے تے وہ بندہ آندا تو منہوں تے کٹ آ جے وہ گل جدے واسطے سارا بھی پھیر کر دی سی، ایک باری منہوں تے کٹ اس پھر اتھے کر کے لین دا نا بندہ تو آکھن لگی پھر منہ تے تاں کڈا جے تساں کو گل تسی تے اللہ والے بندے ہو، اس آکھیا گل تے ٹھیک ہے لیکن تیرا بھی میرا تعلق گل منہ چو کر، اس آکھیا جڑی حالت ساڈی ہے تسی یہ گل دسو، کدی تو پرندے نال گلاں کرنا ہے، کدی تو دریا تے موجدا، کدی کچھ کرنا ہے، حالت ساڈی یہی رہنی ہے، چلو اگلا جانتے ایتھے تے ایتھے جڑے فرعون نو مننے نے او سارے سوکھے نے، جڑے فرعون نو من گئے نے او سارے سوکھے نے، تے حد مک گئی ہے، نال دے گھر اسی لگا ہوئے نا تے ارلے گھر نیرا پکھا ہوئے تے بال آکھنا اما ہوا نہیں آوندی تے اما دیے ابے دی بے ایمانی نو آکھو ذرا ہوا، ابے دی ایمانداری نو آکھو کوئی ہوا دے دے، اے دی ایمانداری سانو لے گئی، او سکیا سانو تے پھر اللہ ہی ہے نا تے اسم اعظم ہے جو بھی ہے سوکھے ہو نے تے اوکھے اسی ہاں، وہ سکیا بھی اسی سوکھے کیویں ہونے ہیں، وہ سکیا اسی بھی سوکھے ہو جانے ہیں، فرعون جو پیسے دیندا ہے تے کوئی طویل شویز کر کے انہوں دے،
وہ تم بھی کوئی موجزہ دے لو کے بخا چھڑ موسیٰ نے کوئی ٹھنڈ پہ موسیٰ سانو کی ہون تک دیتا ہے لو جی لگا جے بندہ کتا بنن مولا بھائی تو انہوں جزائے خیر بہت شکریہ کہ آخری گل کر رہا میں جا رہا شاہ جی آگئے ہیں لو جی بندے تو لگا میں قرآن پڑھ لیا جی قرآن دے مطابق سورہ مبارکہ قصص سورہ مبارکہ آراف ہے 176 نمبر آئے تھے آرام نہ جا کے پڑھ لینا لگا جے کتا بن وہ اکھ لگا روڑا ہی کوئی نہیں تو گل کر اس پہن نو سدیا اپنی نو پہنا بڑی چھتی بن دیا نے تو پھر پہنو ہی ہو نا اپنی ہو سکا تو پہنے کہ اور نہ گل نہ کریں تو بچوں بچ جا کے اپنے بندے نو آ فیرون نہ گل کرے جو آکھے گا اسی کریں گے اور فیرون تک گل کو جی ہو سکا روڑا ہی کوئی نہیں پہنا تو زیور کر لو نا بی بی نو اور زیور کر دیتا وہ پا کے زیور بیٹھی کہنے لگا ٹھیک ہے ہو سکا جو آندھا ہی کر ہو سکا موسیٰ نکلتا ہے وہ دے مقابلے تے اے نکلے گا وہ موجزہ بکھائے گا تے اے بھی بکھائے گا وہ بھی اللہ والا تے اے بھی اللہ والا اس میں آسم اے دے کو رہ سی قرآن تے میرے دو بیعت نے سید بیٹھے نے اے دوں اچھی شاید میرے کو آج گل کوئی نہیں جدوں کھوتے تے بیٹھا نا اپنے تے کھوتے تے بہ کے چلا سی حضرت موسیٰ دے مقابلے تے جی میں بہ کے اس ایڑ لائی ہے نا 1 انچ نہیں 1 ملی میٹر بھی کھوتا آگیا نہیں ٹوریا جدو نہیں نہ ٹوریا انہوں ماریا موریا کوئی نہ تھاپڑا شاپڑا کوئی نہ تھاپڑا نہ کوئی نہ جدو کوئی نہ انہوں اس میں آزم آؤندہ سی اس کھوتے نہ وہ دی زبان چاکھیا تینوں کی ہے کھوتیا ہو سکے سوچ کھوتا میں نہ کہ تو ہوئے مولا تو انہوں جزائے خیر عطا کرے ہو سکے سوچ کھوتا میں کھوتیا ہو سکے اب میں جاننا ہے میں کون ہو سکے تینوں وہ تو بھی جانتا سا تینوں میں ہون بھی جاننا ہو سکے گل تینوں دساں جانی تے آپ ہی جانی میری کانڈ تے بے کے تو نہ گیوں ہو سکے بو نہ بکواس کر بول ہویا کیا ہو سکے جنم میں تو ہی جانے میں نہیں میرا دوزخ نہ کی تعلق ہے مینوں پاویں جنت دے باہر بن چھڑ دوزخ وچ میں نہیں جاندا ہو سکے مینوں جاننا میرے کو اللہ دی دتی نشانی ہے تے میرے کو بہت بڑے معجزات نے اور میرے کو اسم اعظم ہے تے تو جنت دے دعوے تے مینوں دوزخ وچ پتہ نہیں کھوتے دا منہ کیویں دا ہوندا او دی جیب کڈی کو ہوندی ہے لوکاں نوں بندیاں دی گل دی سمجھ نہیں آوندی تینوں تے کھوتا بھی سمجھ آ گیا ہو سکے کہ تینوں گل دساں پاویں میں کھوتا تے پاویں کھوتے دا پتر ہاں ایک گل دا مینوں پتہ ہے جڑا معصوم دے مقابلے تے نکلے نا جہنم وچ جاندا جنت سبحان اللہ سبحان اللہ مولا تو انہوں جزائے خیر عطا بولو جی اس بندے نو اللہ کھوتا آکھیا کہ نہیں بولو یار ہے بندہ اللہ فرمایا یہ کون ہے ہاں نا نا کھوتا ہے تو کھوتے نے آکھیا نا اللہ فرماندہ فَمَثُلُهُ كَمَثَلِ الْكَلْبِ اس کی مثال کتے کے جیسی ہے یہ دی ایڈی جیب بد گئی ہے کہ میرا دتا ہی اسم اعظم میرے موسیٰ دے خلاف استعمال کر رہے ہیں اللہ نے اسم اعظم واپس لیا اینو انسان نو اللہ کتا آکھے آخری گل کر رہے ہیں کیوں نتیجہ دیا نتیجہ دئیے ذرا بھوک لگ لوے نکاح تو بعد بندے آخر روٹی دینے ہیں ذرا ٹھہر جو پھر وہ بندے آندھے نکاح ہو گیا جے آندھنے ہو گیا ذرا ٹھہر جو پھر بندے گلاں کرن لگ پیندے نے میرا خیال ہے تھوڑ گئی نہ روٹی ہن پانی پا کے پھر پہ گرم کر دیں میں تواڈے کول گلاں نہیں کرانیاں نتیجہ لیٹ کراں تے تسی آکھو مک گیا سو کام بھول گئی سو گل نہ نہ میں تو نتیجہ اے آج دین لگا اللہ انسان نو کتا آکھے کہ نہیں آکھے کیوں اللہ کی آیت کو چھوڑ گیا تھا آیت نشانی کو کہتے ہیں یہ مطلب ہے جو اللہ کی دی ہوئی نشانی کو چھوڑ جائے وہ بندہ بھی ہو تھوڑے بولے لیں وہ ظاہراً بندہ بھی ہو اصل میں نہیں تو دل نہیں پہ مانتا قرآن سن کے جو اللہ کی نشانی کو چھوڑ جائے وہ ظاہراً بندہ بھی ہو اصل میں کتا ہوتا ہے قرآن
اصول کافی جلد نمبر 2 صفحہ نمبر 85 باب نمبر 17 میرے پیر علی فرمادن مجھ سے بڑی اللہ کی نشانی کوئی ہے؟ کیا بات ہے؟ آیت کبریٰ میں ہوں جو نشانی کو چھوڑے وہ چھوٹا کتا، جو آیت کبریٰ کو چھوڑے وہ بڑا کتا۔ زندگی بھر علی جیسے امیر دا دامن نہ چھڑنا۔ اللہ انہاں بندیاں نو انساناں چی شامل نہیں کردا جڑے بندے حیدر تو دور ہو جاندے۔ دشمنی کرنا اور بات ہے، دشمنی حضرت علی دی کافراں نال بھی ہے سی، دشمن حضرت علی دی مشرکاں نال بھی ہے سی، دشمنی میرے مولا دی یہود و نصارہ نال بھی ہے سی۔ جیڑی گل دا دکھ ہے وہ بیان کر کے جا رہے ہیں۔ جدوں تک میرے پیر علی دے دشمن غیر مسلم رہنے تیاں دیاں چادرہ محفوظ رہیاں۔ جدوں منکرین علی نال جنگاں لگیاں نے، نشانی نشانی ہوندی ہے۔ تواڈے سونے پتر نے تواڈیاں نشانیاں، لوگاں دے پتر دنیا چھڈ گئے نے، لوکاں جیباں تصویراں پائیں، لوکاں موٹر سائیکلاں نہیں ویکھیاں، آندے نے ساڈے پتر دی نشانی جڑا دھماکہ ہویا سی نا جی پشاور، وہ آرمی سکول وچ ایک بچے اجے تک وہ دی ماں بستہ ٹنگیا، اس بستہ اس دن صبح آکھیا سی امی میں آج سکول نہیں جانا، تے ماں آکھیا سی نہیں بیٹا سکول جانا چاہیے، ٹر گیا، وہ دھماکہ ہو گیا، آیا نہیں، کلی نال ٹانگ کے نا بستہ تے نال او دی وردی تے تھلے بوٹ رکھ کے میں پڑھیا روز ماں او دے سامنے آندی تے آ کے نا انہاں بستے تے کپڑیاں دے سامنے آندی ہے، ایک واری آ جا نہ جائیں میں تینوں کدھر نہ جانتے ہاں۔ نشانیاں پتران دیاں بولو یار سنبھال کے رکھ دے نے۔ میں تو انہوں ایک نشانی دس کے اجازت لین لگا۔ جدن زہرہ دیاں تیاں شام چو نکلیاں نا واپس تے حضرت سجاد قبلہ پھر میرے بی بی پاک دی مہار اونٹ دی پھڑ کے ٹر پہ، تے حضرت بی بی پاک نے فرمایا سجاد بیٹا تم پھر ٹرن لگ گئے؟ میرے مولا فرماتے نے اماں تسی سوار ہو میں تم لے کے مدینے لے جاؤ۔ بی بی فرماتی ہے ہن بھی تو ٹرنا ہے؟ تو فرمایا اماں پھر کون تیرے ناکے دی مہار پھڑے؟ بی بی پاک نے فرمایا پاویں کڈا برا شہر ہے میں اپنا ایک لب لیا بندہ ہے وے میں دس دینی ہاں، اور یزید نو آ کے سانو دے دے، وہ میرے ناکے دی مہار پھڑ لوے میں راضی۔ ساری گل میرے مولا نے جان کے پوچھی ہے، عالم نے ہر گل جان۔ میرے مولا فرماندے نے اماں بندہ کون ہے؟ فرمایا یزید دے دربار دا ماشکی، پانی چھڑکدا آباد رہو، یزید دے دربار چھڑکا۔ بی بی نے آکھیا او بشیر ہے سب کے جان یزلم دا بیٹا ہے، انہوں منگوا لے۔ میرے مولا پوچھے اماں او بندہ شام دا وسطہ تے زہرہ دیاں تیاں دے ناکے دی مہار پھڑ کے تے سارا سفر ساڈے نال کرے گا؟ جدوں میں کلا گڈی چ ہواں شاہ جی کلے ہواں ادوں بندہ ہاتھ دیندا ہے کشیا کہ اگر جانا جے تے مینوں بٹھا لے۔ میریاں بھیناں نال بیٹھیاں ہون، بیٹی بیٹھی ہوئے، بیوی بیٹھی ہوئے، وہ جان واقف بھی ہوئے تو سمجھدا نہیں یار فیملی نال، یہ دا مطلب ہے ہر بندے نوں فیملی نال سفر دی اجازت نہیں ہوندی۔ جدوں بی بی پاک نے آکھیا نا لے کے مہار میری پھڑ کے مدینے تک جائے تو میں راضی ہوں، میرے مولا نے میرے آنسواں واسطے گل کی ہے، پتہ ہے سی۔ میرے مولا فرماندے نے اماں وہ کڑیاں خاصیتاں نے کہ تواڈے ناکے دی مہار پھڑ لے تیری جتی تو دووے تیاں وار دیواں۔ پہلی گل ہی کریمی دی حد کر چھڑی ہے، بی بی فرماندی ہے کلا بندہ ہے جس یزید دے دربار وچ میرے اللہ نہیں ویکھی۔ ہائے آ گئی ہے تواڈی میرے تک میں تواڈے کول اجازت صدقے جاواں جس میرے اللہ آپ بس ایویں تھوڑا جہا رل جو نہیں ویکھیا۔ میرے مولا فرماندے دوجی گل بی بی فرماندی ہے اے ویکھیا اس میرے اللہ نہیں، یہ پانی ساڈے قریب چھڑکن دی ضرورت نہیں سی،
ते बहाने बहाने नाल 3 बारी मेरे कोलों लंघिया, बहाने नाल लंघिया। हर बारी गल शुरू करता सी लेकिन रुक नहीं सी ना सकता, मुलाजम सी, अद्धी गल करके अगे टुर जाता सी, फिर आके गल शुरू की। 3 बारी गुजर के एक गल की है 3 लम्हियां च किवें। फरमाया जो पहली बारी गुजरिया ना उदों सिर्फ इन्ना ही मूँह चों आख्या सू, इत्थे क्यों आए? किते तक मेरी आवाज़ गई? आबाद रहो। सदके जावा, पहली गल की सू, इत्थे क्यों आए? दूजी बारी लंघिया उदों हौली जी आंदा सी, तेरी मां का जनाजा सुनिया रात नूं बाजार किवें लंघे। तीजी बारी गुजरिया तो बीबी फरमांदे ने मैनू आह के गुजरिया, सुनिया करबला खैमियां नूं अग लगी सी, उस अग विच रह जांदे हो, इस शहर कदी ना आउंदे हो। उस बशीर नूं मुहारी लैके किबला बीबी करबला भी आई है, बीबी नौजवानों मदीने भी आई है। ना मैं सफर पढ़े ना मैं होका पढ़े, इको जुमला पढ़ के तुहाडे कोल इजाजत लैण लगा। जदों वापस आके ज़हरा दियां धीआं अपने घरां च बह गईयां ना, उजड़िया घरां च चंद दिन मेहमान रहे जिवें सैयद रखते सन। तीसरे दिन कहन लगा कि मौला अगर मुमकिन हो सके तो मैनू इजाजत दो, मैं धीआं कोल टुर जा। लो जी धीआं दा नाम आया, मेरे मौला फरमाते जरा रुक जा, मैं उन्होंने पूछा जिन्हें तुहानू लैके आया। मेरे मौला सजाद अंदर गया ने जाके फरमाते ने अम्मा वो जरा बशीर हाँ वो आंदा हुण इजाजत होवे तो मैं धीआं कोल टुर जा। बैठी बतूल दी धी उठ के खड़ी हो गई ते रो के फरमाते ने आखिर जिन्हां दियां धीआं पिछे हो उन्हां लोगां नूं धीआं कोल सदके जावां जाना चाहिए। उन्होंने आख मैं इजाजत जरूर देनी हाँ लेकिन जरा रुक जा, रुक जा। लो जी वो जुमला है जिहदे वास्ते मैं सारी गल सुनाई है। हजरत सज्जाद अंदर गए तो खलोता रहा, कहने लगा अल्लाह करे बीबी भी इजाजत दे दे। जो मेरे मौला बाहर आए ना किबला, मेरे आंसू पहला तां आउंदे ने, गल मेरे ज़हन च पहला आउंदी, शायद तुहाडे भी आ जाण जे तुहाडे ज़हन च। मेरे मौला एक गठड़ी लैके अंदरों निकले ते फरमाते ने बशीर ए मेरी फुफी ने तेरियां धीआं वास्ते तोहफे दिते। हाय हाय मेरी हाजरी हो गई। आबाद रहो। मेरिया फुफियां ने आ तेरियां धीआं वास्ते कोई तोहफे दिते ने। गठड़ी सी छोटी, वो गठड़ी सामने अंज की उत्थे खलोता सी, पूरा आउण की बजाय एक कदम पिछे हट गए। कहने लगा ये बीबियां पाका ने कर लें। फरमाया मेरी बड़ी फुफी ने तेरे वास्ते धीआं वास्ते तोहफे भेजे, आ लै जा। अगला जुमला है शायद ही किसी को बर्दाश्त हो, शायद वाली गल कर रहा। अंज करके मेरे मौला फरमाते ने मेरी फुफी पई आंदी आ, जो है ना कबूल कर ले, कदी मैं वसदी होंदी इथों मैं तेनू टोरदी पूरा मदीना वेंदा सदके जा। तेनू अब्बास टोरन वाला हुंदा, मेरे अमीरां दे दरवाजे बंद हो गए। आ मेरे पेकियां वेड़े नू जंदरे वजे नहीं, कदी अज मैं वीरां नाल वसदी हुंदी जान वेंदा। कहली दी धी मेहमान नू किवें विद्या करदी? कहन लगा नहीं, बतूल दी धी दी अता है मेरे वास्ते बहुत काफी, सिर्फ एक मेहरबानी करो, हाथ लान तो पहला। कहने लगा एक बार खोल के विखाओ ज़हरा दी धी मैनू केड़े तोहफे दिते ने। जदों सानू ते रख के शबीर दे पुत्र ने किबला गंढ खोलिए हैरान होवोगे। किसी बीबी दे गले दा जेवर सी, किसी बेबी दे हत्थां दियां जोड़ियां सन। आबाद रहो भाई, सदके जावा क्या बात है, सदके जावा। किसे बीबी दिया कन्ना दे दौर सा, किसे बीबी दिया पैरों दिया पाजेबां सन। उदों लोग पाजेबां पांदे सन चांदी दियां, पाजेबां चूड़ियां दौर सब तो उत्ते 2 दौर सन। उन्हां दी ज़ियारत मैं तो नहीं की, बशीर ने की। आज वेख के ना कहने लगा जेवर किधर? मेरे मौला फरमांदे ने मेरे खानदान दी औरतां दे, मेरिया फुफियां दे, मेरे फुफियां दियां धीआं दे, मेरे प्यो दियां धीआं दे। हैरान हो के कहने लगा मौला एक गल तो दसो, ये वही जेवर नहीं जेड़े 10 मुहर्रम दे डीगर नूं लथे सा? मेरे मौला कहने लगे तेनू तो तोहफा दे रहे। आखिरी गल सुनना, जिंदगी च इन्हां दा गम मंगना, जदों दुआ करना पहले इन्हां दा गम मंगना। पुत्र मंगने ने, कोठियां कारां मंगनी, मंग लो।
لیکن پہلا انہوں کا غم منگو. محسن نقوی صاحب نے فرمایا سی شبیر کا غم بانٹ رہا ہے. سنے اگے سنے ہو شاید شبیر کا غم بانٹ رہا ہے. تو ادھر دے انہوں کا غم منگنا حضرت بشیر دی سنت. بشیر پیچھے ہٹ کے کہنے لگا پھوپھیاں نو آکھ میں عزت نال واپس کرنا, عزت نال مینوں اے زیور نہیں چاہیے. یہ جڑیاں زہرا دیاں تیاں دے انج لتھے ہو یہ لے جاؤ. مینوں کوئی ایسی شے دیو جڑا میرے غم دا سامان بن جائے تو میں سایہ صدقے جاواں. جدوں منگنا غم منگنا جڑا میں ساری زندگی ویکھ کے روندا رہا. سجاد اندر گئے نے, اندروں پھر واپس آئے نے تو ایک رومال لے کے آئے نے. اور رومال اج ٹھپیا سی, وہ ٹھپے رومال نو لیا کے سجاد فرماتے ہیں بشیر میری پھوپھی تیرے تے بہت مہربان ہو گئی. جا تحفہ ایسا ہی یہ عزاداری منگی ہے. ساری زندگی آپ بھی روندا رہو تو تیاں بھی روندیاں رہن تو تیرے گرد و نواز تیرے گھر مومن آ کے بھی روندے رہن. اے رومال لے جا. کہنے لگا جی میں انہوں کھولیا جی ذرا انہوں بھی کھول کے بکھاؤ ایک کیڑا رومال ہے. پھر میں سنبھال کے رکھی اے حشر دیاں گواہاں چوں ایک گواہ ہے. کہنے لگا ایک باری کھولو. آخری جملہ جدو حضرت سجاد نے قبلہ رومال کھولیا اے میں اکھاں نہ روایت پڑھی. اس رومال دے وچ 3 سوراخ سن. کچھ تھوڑا جہا خون لگا سی. 2 قدم پیچھے ہو کے آندا ہے مولا اے رومال کیسا جڑی تیری پھوپھی نے میرے تے دان کر چھڑے ہے. رو کے میرے مولا فرماتے نے بشیر کی یاد کرے گا. اے او رومال ہے جڑا 10 محرم